اپنے آپ نوں زمانے دا دکھی بندہ نہ سمجھیا کرو کہ ہور ایہہ سارے زمانے دا دکھی انسان میں ہی ہاں، آہ میں ہی پریشان بندہ، ہور ساری دنیا سکھی پئی وسدی اے۔ نہ، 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 نہ۔ ایہہ جنہاں نوں بڑے بڑے تگڑے تسی سمجھدے ہو نا، مثال دے طور تے اک بندہ، اوہدے کول گڈی اے، لینڈ کروزر اے، پراڈو اے، کوٹھی اے، ڈیرا اے، زمین اے، کپڑے شپڑے چنگے، ہر شے۔ اوہنوں کدی پھول کے تسی ویکھو نا اندروں، تے قسمے دکھیا ہووے گا۔ مثال دے طور تے ظاہری اوہدی بڑی ٹھاٹھ باٹھ اے، شان و شوکت اے، لیکن اندروں اوہنوں تسی چھیڑ کے ویکھو، کسے نہ کسے پاسیوں جی کرے تے اوہ پریشان ہی ہووے۔ اسے طرح ہی ہر بندے دا حساب اے۔ بابے فرید نے وی آکھیا کہ چڑھ فریدا کوٹھے اتے تے ویکھ گھر گھر لگی آ اگ۔ اوئے توں سمجھیں میں ہی دکھی آں، ایتھے دکھی سارا جگ۔ ہیں؟ کسے اگے لپ روئیے نا تے اوہ اگوں بک روندا اے۔ کسے نوں اپنا تھوڑا جیہا درد دسو تے جدوں اوہ اپنا درد دسے دا نا تے یقین کرو تہانوں اپنی تکلیف بھل جائے دی۔ اوہ اک گانا، مینوں اوہدے نال کجھ اوہ لفظ یاد آ گئے نیں کہ دنیا میں کتنا غم ہے، میرا غم کتنا کم ہے، اوروں کا غم دیکھا تو میں اپنا غم بھول گیا۔ ہمیشہ کوشش کریا کرو کہ اپنے آپ نال، جدوں مایوسی ہون لگے نا، جدوں تہانوں ناامیدی ہون لگے، جدوں تسی مایوسی دی طرف جاؤ، ناامیدی تہانوں نظر آؤندی ہووے نا، تے ہمیشہ اپنے نالوں چھوٹیاں نوں ویکھیا کرو، ماڑیاں نوں ویکھیا کرو، غریباں نوں ویکھیا کرو، فیر تسی شکر ادا کرو۔ مثال دے طور تے تہاڈے دل چ خواہش پیدا ہوندی اے کہ یار میرے کول کار کوئی نہیں، اوہدے کول کار اے۔ ہن تسی ویکھو کہ کجھ بندے ایسے نیں جنہاں کول موٹر سائیکل وی کوئی نہیں۔ اوہ موٹر سائیکل والے جیہڑے نیں، اوہناں نوں ویکھو، کئیاں کول سائیکل وی کوئی نہیں۔ کئی وچارے پیروں ہی اوہ لولھے نیں، لنگے نیں، کئی ہتھاں توں ڈڈے نیں، کئیاں دیاں اکھاں ہی نہیں، کئیاں دیاں کناں سن ہی نہیں سکدے۔ مثال دے طور تے اپنے نالوں ہمیشہ ماڑیاں نوں ویکھیا کرو۔ ایتھے اوہ مینوں گلاں دے وچوں گل تے اوہ پنڈاں دے وچوں راہ جیویں نکلدے نیں، گلاں چوں گل یاد آ گئی۔ مثال دے طور تے جے لین دین نالوں تسی پریشان ہو، تہاڈے تے قرضہ اے، کی تسی دنیا دے پہلے بندے ہو کہ جیہدے سر تے قرضہ؟ ہور کسے بندے تے کوئی قرضہ نہیں اے، کسے نے کسے دا کوئی نہیں دینا۔ مثال دے طور تے تہاڈے کول مکان اپنا کوئی نہیں، تے کی پہلے بندے ہو؟ ہور بندہ کوئی نہیں کہ جیہڑا کرائے تے رہندا ہووے؟ یار، کنی دنیا اے کہ جنہاں نے لوکاں دا قرضہ دینا اے، کنی دنیا اے جیہڑی کرایاں تے رہندی اے، کنی دنیا اے جنہاں کول کاراں نہیں اے، موٹر سائیکلاں نہیں اے، سائیکلاں نہیں اے، کنی دنیا ایسی اے جیہڑی اولاد نوں پریشان اے، رشتیاں نوں پریشان اے، کنی دنیا کئیاں معاملیاں دے وچ پریشان اے۔ اس واسطے کر کے کہ تسی دنیا دے پہلے بندے نہیں کہ جیہدے نال ایڈیاں پریشانیاں تے مصیبتاں تے دکھ نیں، ہور وی بتھیری دنیا اے کہ جیہدے نال ایہہ سارے معاملات پیش آؤندے نیں پئے۔ اس واسطے کوشش کریا کرو کہ جیہڑا نا مسکراندے رہیا کرو۔ کوشش کریا کرو راہ جاندیاں جاندیاں نا کسے بندے نوں ویکھ کے نا تے مٹھا جیہا مسکرا کے سلام لے لیا کرو۔ نالے مسکران والی سنت پوری ہو جاوے تے نالے سلام لین والی۔ اوہ جے تسی اینا کم کرو گے نا، کسے نال ہس کے ان نون پرسن they نال وی سلام لے لو گے، اوہ جھٹ کرنا اپنی پریشانیاں، ٹینشناں نوں بھل کے نا تے سوچے گا کہ کون سی بھلا؟ ہیں؟ سوچے گا ضرور کہ ایہہ بندہ کون سی بھلا؟ چلو جیہڑا وی ہے سی، وعلیکم السلام۔ یعنی کہ تساں کجھ دیر واسطے کسے بندے نوں خوشی دتی، تساں کجھ دیر واسطے کسے بندے دے چہرے دے اتے مسکراہٹ لیاندی۔ میں بڑی رسپیکٹ کرنا، بڑی عزت کرنا اس بندے دی جیہدی وجہ توں کسے دے چہرے دے اتے بھاویں کجھ دیر واسطے ہی مسکراہٹ آوے۔ اوہ لوک، اوہ بندے بڑے عظیم ہوندے نیں جیہڑے لوکاں دے ہاسے دا، لوکاں دی مسکراہٹ دا سبب بندے نیں۔ کوشش کرو کہ تہاڈی وجہ توں کوئی ہسے، مسکرائے، نہ کہ تہاڈی وجہ توں کسے دی اکھ دے وچ اتھرو آئے۔